عمل جا بندہ میں دعا کرنا یا اللہ تیرے سیدہ زہرا دی چادر تطہیر دا واسطے انہاں ساریاں نو قیامت والے دن عمران خان نال اٹھاویں تے سانو ساریاں نو خادم حسین نال اٹھاویں کوئی نسلیں نے نا جے ایک پیو دی اولاد نے تے اون دی ڈونگی پھاڑ کے تے قیامت والے دن ٹرن تے حضور نو آکھن پایا ماشاءاللہ تہاڈی ختم نبوت دا پہرےدار ہے بڑا سونا لیڈر ہے بڑا کمال دا لیڈر ہے جاؤ ظالما ساری زندگی حضور دے نام تے کھا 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 کے ایک باری اچھا ایو مولوی تے پیر جمعہ تے بیان کر دیا ہے حضرت ابراہیم علیہ السلام کے لیے اتنی اونچی چیخا بنائی گئی اوپر سے بھی کچڑیاں گزرتی تو وہ بھی جل کر راک ہو جاتی تو وہ انڈی آگے کدو چھاڑ مارنی ہے تو نگاہ جہاں سیک بھی برداشت نہ ہویا تو نگاہ جی پرچی بھی نہ کٹوائی گئی تیرے کلوں تو بس وہ نیلی بتیا حکر بھی نہ برداشت ہویا صرف میں سمجھ جاتا ہوں ایک ظالم علماء اور پیران عظام اس فاسق دے نال سیلفی لے رہے ہیں جاؤ ظالمہ ہوئے سیلفی اسام کے رکھے ہیں کہ اپنے بڑیاں نو قیامت والے دے جدوں تہاڈے بڑے میزارات جو اٹھن تو نہ دسیا ہے تسی حضور نالا ہوندے سی اس نالا ہے تے صحیح ساڈا بابا دا سی اثر کو ہوگا یہ معلوم جیتا کون ہارا کون یا رسول اللہ یا رسول اللہ اس گھڑ تک شیر پڑھ دے رہے سلطان باؤ دا نال کسنگی سانگ نہ کریے جناب اور کیڑی سائیڈ آنے ذوق سے بولے سبحان اللہ حضرت امام حسین کائنات جیسا پیر کوئی نہیں جیسا پیر حسین ہے کائنات جیڑی بڑی گدی کوئی نہیں جیڑی بڑی گدی مدینہ شریف دی کائنات جیڑے سونے پتر کسے پیر دے نہیں جیڑے سونے پتر امام حسین دے نہیں کائنات جیڑا سونا سجادہ نشین امام زید العابدین ورگا کسے دا بھی نہیں جیڑا سونا سجادہ نشین امام سجاد میرے سونے حسین دا ہے ایڈے سونے برا کسے دے بھی نہیں جیڑے سونے بھائی امام حسین دے نے اس امام حسین مدینے جیسی گدی مکے جیسا شاہ آج تا موسم علی اکبر علی اصغر اپنا برا غازی عباس اونو محمد سب خود کو آکے تے قوم دے پیرا تے مولویاں تے مذہبی رہبراں تے حسینیت دا نعرہ مارن والے اندر سے ہے یا ایک گل جٹلا دیو تو یا سان کوئی دلیل دیو حسین پاک دسے ہے سب خود قربان کر دیا جی فاسق حاکم دے ہاتھ سے ہاتھ نہیں دینا امام زین العابدین مدینہ مدینے تو بیدا بیدا تو کربلا کربلا اکھا دے سامنے بھائی کچھ دے ویکھے پتریر مسیر کچھ دے ویکھے چاچے کچھ دے ویکھے لاشاں دے گھوڑے دوڑ دے ویکھے خیمے سڑ دے ویکھے مزدورات قید ہوندیاں ویکھیاں ہتھاں وچ ہتھ کڑیاں پیراں وچ بیڑیاں پھر لنگے اٹھدی کٹ تے سوار ہویا سیدزادہ اکھاں دے سامنے سکے ابے دا سر اج توڑ تک نیزے تے ٹنگ کے لے کے تے کمینے آوازیں بھی کستے آئے پھر بازار شام دا پھر دربار یزید دا کوئی مولوی تے پیر دسے ادائی امام زین العابدین کیا ہوئے ایک باری میری ہاتھ کڑی کھولو میں تھک پہ ہوں ذوق سے بولے سبحان اللہ سات مولوی ملوان میں تسی سارے محرم میں شہادتہ سڑ دے رہے تو شہادت سڑندہ کی نہیں یہ بھی دسے آئے کسے پیر کو دوٹ کے کو چھڑوا حسین تے ہاتھ نہیں دیتے 72 تن دے چھڑے دے ظالمہ تو دس تیرے ہاتھ کندے ہاتھے چھڑے وہ دین تے اوکا ویڑا آیا تے حسین مدینے جیسی گدی قربان کر چھڑیے فاسق حاکم نار نہیں کھلوتا امام زین العابدین دا فتوہ ہے نہ میرا فتوہ ہے نہ کسی مولوی دا فتوہ ہے نہ کسی امیر دا فتوہ ہے نہ ناظم دا فتوہ ہے امام زین العابدین دا فتوہ ہے اصلی سید زادہ اصلی پیر اصلی رہبر اصلی مولوی نسلی لیڈر ہونے جیڑا 72 قربان کرن تو بعد فاسق حاکمان نال بہ کے چاہ نہیں پیندا بلکہ آنکھیں چاک پا کے آندا ہے مر جائیں گے ظالم کی حمایت نہ کریں گے یا رسول اللہ
لبیک لبیک یا رسول اللہ